سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ اج اسیں گل کراں گے آپاں علیمہ خاں دے بارے۔ پنجاب دی غیرت مند دھرتی دی عزت دار دھی آپا علیمہ خاں نے سٹریٹ موومنٹ دا اعلان کر کے میدان چ آ گئے نیں۔ دیکھیا جائے تے اوہناں دا ایہہ فیصلہ بہت اچھا فیصلہ اے تے ورکراں دے دلاں دی آواز اے، کیونکہ جدوں قیادت کمپرومائز ہو جائے تے فیر بندا ہی ایہی آ۔ اج علی محمد خاں تے ہور بہت سارے دوجے ایہہ گل کہہ رہے نیں کہ پاکستان تحریک انصاف دے وچ موروثی سیاست نہیں چلے گی، بالکل نہیں چلے گی۔ علیمہ خاں جیہڑی اے، اوہناں دی سیاست نال کوئی تعلق نہیں۔ اوہ عمران خان دی سسٹر ہن، عمران خان دی عزت دار بھین اے، تے بھیناں ہمیشہ اپنے بھراواں دا ساتھ دیندیاں آئیاں۔ تہانوں قائد اعظم محمد علی جناح تے فاطمہ جناح بالکل یاد آوے گی۔ جدوں اپنے ہی اٹھ کے اپنے آقاواں نوں خوش کرن لئی اپنی قیادت دے خلاف میں میں تے ٹیں ٹیں کرنی شروع کر دین، تے میرے خیال اے فیر سوال اٹھدے نیں۔ تے اوہناں نوں ایہہ وی میں دس دیواں کہ علی محمد خان صاحب، تسیں شیر افضل مروت، بیرسٹر گوہر تے ہور کئی دوجیاں نے، کسے نے اپنے منہ دے وچوں اگ کڈھی، کسے نے دھواں کڈھیا تے کسے نے پٹاخے چلائے تے اوہ سارے ٹھس ہو گئے۔ عمران خان نے ایہہ واضح طور تے آکھیا سی، خدا دی قسم اے، سلام اے آپا علیمہ خان نوں، تے اوہنوں 21 توپاں دی سلامی اے۔ بہادر، دلیر بھین نے اپنے بھرا دا ساتھ دے کے دس دتا اے کہ پنجاب دی دھرتی، پنجاب دی غیرت مند دھرتی دی عزت دار دھی نے میدان دے وچ آ کے حق دی آواز بلند کیتی۔ تے آ ذرا عمران خان دے آہ تاریخی الفاظ سنو۔ میں نے اپنی بہنوں کو ویسے کہا، میں نے کہا، دیکھو، ملک سے باہر چلے جاؤ۔ وہ تینوں کھڑی ہیں، نہیں، ہم فیس کریں گے، ہم نہیں جاتے۔ کوئی تو راہ وہ ہوگی جو میرے گھر کو آتی ہے، کرو پیچھا صداؤں کا، سنو کیا کہنا چاہتی ہے۔ پاکستان دی 90% عوام عمران خان دے نال اے۔ ایہو گل اے کہ اج اسٹیبلشمنٹ چکرا گئی اے تے عمران خان دا بیانیہ جادو وانگوں سر چڑھ کے بول رہیا اے۔ تے تسیں ذرا آہ استقبال ویکھو آپا علیمہ خان دا، جتھے وی اوہ گئیاں نیں، لوکاں نے ودھ توں ودھ استقبال کیتا اے تے ساتھ دین دا وعدہ کیتا اے تے عمران خان دی رہائی لئی، حقیقی آزادی لئی، حقیقی جمہوریت لئی آپا علیمہ خان دی قیادت تے مکمل اعتماد دا اظہار کیتا اے۔ تے ویکھو ذرا۔ نے کہا تھا، یہ عاصم منیر مجھے جیل میں مار دے گا، اور آج ہم عاصم منیر، جو ایک سرکاری ملازم ہے، اس کا نام لینے سے ڈرتے ہیں، کیونکہ اس کے ہاتھ میں بندوق ہے۔ ہم نہیں ڈرتے، زیادہ سے زیادہ ہمیں مار دیں گے، ہم شہید ہو جائیں گے، ہم شہید ہو جائیں گے، ہم بہنیں بھی، ہم نہیں ڈرتے۔ ہم ڈرپوک ظالم لوگوں سے ہم نہیں ڈرتے، ہم بہنیں نہیں ڈرتیں۔ اگر ہمارا بھائی 3 سال جو اپنے ملک کے لیے اپنی جان دینے کو تیار ہے۔ کھوٹے سکے عمران خان دی جیب وچ نیں۔ ایہہ ویلا اوہناں تے تنقید کرن دا نہیں، لیکن اوہناں نوں بہت چنگی طرح پتہ ہے کہ عمران خان the social media تے عمران خان دے ورکر ایہو جیہے بندیاں نوں دوائی دینا جاندے نیں، گو اوہ دوائی کوڑی ہوندی اے تے فیر انشاءاللہ اوہ دوائی اثر وی چھیتی کردی اے تے ایہو جیہے بندیاں دا مڑ کے کوئی ناں ہی نہیں لیندا۔ عمران خان اک حقیقت اے، چڑھدا سورج اے۔ عمران خان اج وی لوکاں دے دلاں چ وسدا اے تے لوکاں نوں عمران خان دی یاد آ رہی اے تے لوک ایہدا انتظار کر رہے نیں۔ ایہہ اک حقیقت اے، ایہہ تہانوں مننی پوے گی۔ انشاءاللہ اوہ دن دور نہیں جدوں عمران خان جیل توں باہر قدم رکھے گا تے موجودہ سسٹم فلاپ ہو جائے گا، دھڑن تختہ ہوئے گا۔ جیو جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب، ہسدے وسدے خوش رہو۔